المسلمین خیر، ای المسلمین خیر، بہترین مسلمان کیڑا بندہ ہے؟ آمینہ دے لال علیہ السلام کو لو سوال ہو رہے آجے، کوئی عام دنیا دار کو لو سوال نہیں دے کہتا جا رہے آئے، ای المسلمین خیر، پیارے پیغمبر علیہ السلام دیئے تو آڈیاں نظرہ میں جب بہترین مسلمان کیڑا بندہ ہے، تے جیڑا محبوب علیہ السلام نے جواب دیتا ہے نا، آپ زرنا لکھن والا جائے اور دل دے دروازے کھولے آجے ذرا اور دل دیاں تختیاں تے لکھ کے لے جائے آجے، جگاں دے پیر علیہ السلام فرمان دینے اور سوال کرنے والے تو آنائے بہترین مسلمان کیڑا ہے؟ پیارے پیغمبر علیہ السلام جواب دے رہنے، من سالم المسلمون من لسانہ ویدہ، من سالم المسلمون من لسانہ ویدہ، من سالم المسلمون من لسانہ ویدہ۔ آقا علیہ السلام فرما رہے ہیں بہترین مسلمان ہووے جدی زبان کولو تے جدے ہاتھ کولو دجے محفوظ رہندے نے۔ ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ پیارے ساتھیو، جس معاشرے تو گزر رہے ہیں ہر بندہ چاہندہ ہر بندے دا دل کردے لوگ میری تعریف کر دے رہن، لوگ میرا نام الاپ دے رہن، اور میں محلے داراں واسطے شہر والیاں واسطے اینا دیاں نظروں دے اندر بہترین بن جاواں، لوگ میریاں تعریفاں کر دے نہ تھکن کے فلاں بندہ فلاں نام والا بڑا بہترین ہے۔ دل دی حسرت وے خواہش وے کہ لوگ منو بہترین کہن، لیکن بہترین بنن واسطے بندہ کوشش نہیں کردا، اونج دے کام نہیں کردا کہ جڑے کاماں دی وجہ تو میں بہترین بن جا۔ چاہیدہ اے وے
کہ محلے دے اندر بندہ رہندا ہے ایسے اعمال کرے لوگاں نال پیار تے محبت دا اظہار کردا جائے اور ہر ایک دے نال تعاون کردا نظر آئے یہ عملاں دی وجہ تو بہترین بنے تو گل پھر بندی ہے تے جے بندہ آکھے میں زبانی کلامی بہترین لگا تیرا مال وے کے دولت وے کے تیرا روب اور دبدبہ دے کے تیرے منہ تے لوگ تیریاں تعریفاں کر لین گے بعد دے اندر گالیاں نکال دے نظر آؤں گے چھڑو یار ہے بھی کو بندہ ہے یہ تے بندے نو بندہ ہی تصور نہیں کردہ آؤ آج میرا دل کر دے آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر ایسے لوگاں دا تذکرہ خیر کرنا چاہنا کہ جیڑے لوگاں دیاں نظران دے اندر تے بہترین ہے ہی نے آمینہ دے لال علیہ السلام دیاں نظران دے اندر اور رب دیاں نظران دے اندر بہترین لوگ کیڑے نے دعا کریا کرو اللہ سانو بدترین بنان دی توفیق نہ دے وے بلکہ بہترین بنان دی اللہ توفیق عطا فرما دے وے آؤ ذرا سب تو پہلے قرآن کو لو پوچھ لئیے کہ قرآن دی زبانوں کیڑے لوگ بہترین ہیں اللہ ذوالجلال دا قرآن پیغام خدا بندی اور قرآن دے اینا لفظانو آج اپنے گلے دا ہار بنا کے لے جانا قرآن دے اینا لفظانو اپنے سر دا تاج بنا کے لے جانا عائشہ مسجد دے اندر آنے والو خدا را کلیاں بے کے سوچے آجے اللہ دا قرآن کس بات دا سانو پیغام سنا رہے آتے پوچھا رہے ہیں سن لو ذرا اعلان خدا بندی اللہ ذوالجلال فرما رہے نے کنتم خیر امت آج میں جنیاں بھی آتا قرآن چو پڑھا گا نا لفظ خیر ضرور آئے گا اور حدیث مبارکات جنیاں بھی پڑھا گا ان حدیثاں دے اندر خیر دا لفظ ضرور انشاءاللہ آئے گا خیر دا مطلب بہترین ہے ذرا غور کر دے جائے آجے اللہ ذوالجلال فرما رہے نے کنتم خیر امت اخرجت للناس تامرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ وَلَوْ آمَنَ أَهْلُ الْكِتَابِ لَكَانَ خَيْرًا لَهُمْ مِنْهُمُ الْمُؤْمِنُونَ وَأَكْثَرُهُمُ الْفَاسِقُونَ اللہ امتو ذرا غور کرے آجے اللہ ذوالجلال فرما رہے نے کنتم خیر امت جیڑی امت ہے نا تسی آمینہ دلال علیہ السلام دی پیاری امت نو رب العالمین کہہ رہے نے کنتم خیر امت ساریاں امتاں دے وچوں تسی بہترین امت جے
اللہ ذل جلال نو تواڈے نال کنا پیارے اللہ ذل جلال نو تواڈے نال کنیاں محبتاں نے اللہ ذل جلال فرما رہے نے کنتم خیر امت اخرجت للناس اے بہترین امت کیوں رب نے بتلایا ہے کیوں بہترین رب العالمین نے بنا دیتا ہے تأمرون بالمعروف تأمرون بالمعروف وتنہون عن المنکر اے امت نیکی دا حکم کر دے رہندی ہے اے امت محمدیہ اللہ وال بلاندی جا رہی ہے نیکیاں دے دعوت دے رہی ہے نمازاں پڑھیا کرو صدقہ تو خیرات کریا کرو اپنے مالک دے سامنے گڑ گڑایا کرو کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر نیکی دا آرڈر کر دینے تے برائی تو منع کر دے رہندے نے کہ آ کام برائی والا ایک کرنا چاہیے دا اے نہیں انداز ہونا چاہیے دا جناب حضرت صاحب ایمیں آندے ہو کہ برائی تو روکنا چاہیے دا منع کرنا چاہیے دا اپنے گھر کو چھاج وجائے چھان نہیں وجائے ساڑھے کہنال والا انہیں روک جانا ہے روکنا نہ روکنا یہ تیرا مسئلہ نہیں تیرا کام میں کہ برائی تو منع کر دینا ہے آقا متے نو غلط نظر آ رہے آئے او دے کول جانا ہے اے نہیں سجنہ دے کول فلانا تے اے گناہ کر دائی پیا فلانا تے انج دائی اے غیبتاں ہو جان گیاں چغلیاں ہو جان گیاں تأمرون بالمعروف وتنہون عن المنکر قرآن دا اور ذرا مقام سماعت فرما لو رب العالمین نے کس انداز دے نال اس بات دا تذکرہ خیر فرما دیتا ہے اللہ ذل جلال فرما رہے نے ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ رب العالمین فرما رہے نے او لوگ جیڑے نیک عمل کر دے پہلی گالے وے ان الذین آمنوا اللہ دی ذات دے ایمان لے آئے نے او دے رسولوں دے ایمان لے کے آئے نے جنت جہنم دے ایمان ہے وے ان الذین آمنوا وعملوا الصالحات ایمان لے آن دے بعد پھر نیکیاں کر دے جا رہے نے کلمہ پڑھ لے آن دے بعد نماز ادا کر دے نظر آ رہے نے اے نہیں جو کلمہ پڑھ لے یہ دا نام ہی مسلمانی ہے اور جناب کلمہ پڑھ لے مسلمانہ دے گھر پیدا ہو گئے مولوی اورا نے کرنے چاہ کے اذان کہہ دیتی ہے جدو مر جانا جنازہ پڑھا دینا اے دا نام ہی مسلمانی ہے نا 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 اللہ ذل جلال فرما رہے نے ان الذین آمنوا وعملوا الصالحات جدو ایمان لے آؤ گے تے عمل بھی نیک کر دے جاؤ گے اللہ ذل جلال فرما رہے نے اولئک هم خیر البریہ هم خیر البریہ
یہ سارے نالوں بہترین نے ایمان لے آن والے تے عمل نے کر جان والے اللہ دے ہاں بڑے یہ بہترین نے یہ تے قرآن نہ قرآن آمینہ دے لال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے زبان نبوت نکلے ہوئے پھولتے موتیانو اپنیاں چولیاں دی زینت بنا کے لے جایا کرو اور اینا پھلاں دی بہار بن جایا کرو پیارے پیغمبر علیہ السلام اپنی زبان نبوت فرما رہنے جامع ترمذی دے اندر روایت موجود ہے جگان دے پیر علیہ السلام فرمان دینے کلو بنی آدم خطاؤن کلو بنی آدم خطاؤن وخیر الخیر لفظ آگیا جیتے بھی وخیر اکالی صلاة والسلام فرما رہنے کلو بنی آدم خطاؤن وخیر الخطاؤن التوابون پیارے پیغمبر علیہ السلام فرما رہنے بنی آدم ہار بندائیے جناب آدم علیہ السلام دے اولاد ساری گناہگار تے خطاکار نبیاں دے علاوہ ہر بندہ گناہگار تے گناہاں دا پتلائے گناہ ہو جانا کوئی بڑی بات نہیں لیکن ہو دیتے ڈٹ جانا پکیا ہو جانا اے اچھی بات نہیں کل بنی آدم خطاؤن وخیر الخطائین التوابون تے بہترین گناہگار ہووے غور کرے آج حاجی راشد صاحب بہترین گناہگار ہووے ای در گناہ ہوئے تے گناہ کران دے بعد رب سامنے سجدے ڈگ جاندائے اے در گناہ ہو گیا ہے تے اپنے مالک دے اگے گڑ گڑاندہ نظر آ رہے آئے عرشاں والے ربا غلطیاں ہو گئیاں نے پول پلے کے گناہ کر بیٹھا میں میرے مالک تو سی تے غفور الرحیم میرے گناہ والنا ویکے آجے اپنی رحمت والویکے تے منو معافیاں دے دے آجے اے بندہ گناہ تو توبہ کردہ نظر آ رہے آئے وخیر الآمینہ دلال علیہ السلام فرما رہنے بہترین گناہگار ہووے جیڑا گناہ کر دیتے نادم ہو جاندائے شرمندے ہو کے تے رب کو لو توبہ کردہ نظر آ رہے آئے تے انج دا گناہگار رب کننا بہترین بنا دین دینے اللہ کننا ایتے تے راضی ہو جان دینے عرشاں تو پیغام آ رہے آئے اللہ من تاب اللہ من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما اللہ ذوالجلال فرما رہنے جدو بندہ سچے دل نال توبہ کردائے توبہ کرن دے بعد پھر نیکیاں کردہ جا رہے آئے نیک عمال کردہ نظر آ رہے آئے فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ اللہ ذوالجلال فرما رہنے اے دی
دیاں ساری زندگی دیاں جیڑیاں برائیاں نے اے دے ساری زندگی دے جیڑے گناہ نے میں رب انہاں نوں وی نیکیاں بنا دینا میں اور قرآن دا اور مقام ہے وَأَقِمِ الصَّلَاةَ طَرَفَيِ النَّهَارِ وَأَقِمِ الصَّلَاةَ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں لاکھ وار جند قربان کردا جاواں ایڈا میٹھا قرآن ہے اور دلانو موہ لین والا قرآن ہے بھائی طارق ریحان صاحب دل کردا پڑھ دے جائیے تے سن دے جائیے وَأَقِمِ الصَّلَاةَ طَرَفَيِ النَّهَارِ وَزُلَفًا مِّنَ اللَّيْلِ إِنَّ الْحَسَنَاتِ يُذْهِبْنَ السَّيِّئَاتِ ذَلِكَ ذِكْرًا لِلذَّاكِرِينَ اللہ ذوالجلال فرما رہے ہیں وَأَقِمِ الصَّلَاةَ طَرَفَيِ النَّهَارِ وَزُلَفًا مِّنَ اللَّيْلِ نماز پڑھ دن دے شروع تے دن دے آخر تے نماز پڑھنا بڑی وڈی نیکی ہے جدو بندہ یہ نیکیاں کر دینا اِنَّ الْحَسَنَاتِ يُذْهِبْنَ السَّيِّئَاتِ اللہ نیکیاں کرن دے وجہ تو اے دے گناہاں نوں معاف فرما دیندے نے اللہ نیکیاں کرن دے وجہ تو اے دے گناہاں تے معافیاں دے کلمے پھیر دیندے نے اوے آؤ نہ غور کرتے جایا جے اور جیڑی نماز ہے نا نماز جگاں دے پیر علیہ السلام فرماندے نے استقیموا تفلحوا یہ بھی مسند احمد دے اندر روایت موجود ہے استقیموا تفلحوا وخیر اعمالکم الصلاۃ وخیر اعمالکم الصلاۃ جیڑیاں عبادات نے انہاں عبادات دے وچوں نماز بہترین عبادت وخیر اعمالکم الصلاۃ وہ کیوں نہ بہترین عبادت ہوئے جنیاں میں عبادات نے اونا دا آڈر رب نے جبرے وکھلو زمین تے پیجے آئے زمین تے پیغام آرے آئے اے جبریل روزے رکھنے نے پیغام لے جائے اے میرے پیارے جبریل صدقہ تو خیرات کرنا ہے اے دا حکم زمین تے لے کے چلا جانا ہے حج کرنا عمرہ کرنا ہے اے دا حکم میرے محبوب دے کو لے کے چلا جانا ہے اور جدو نماز دیاں واریاں آئیاں نے جدو نماز دا پیغام دین دا پروگرام بنے آئے عرشاں تو آواز آ رہی ہے جبریل جانا میرے محبوب دے کول اللہ کی لے کے جانا فرمایا آج لے کے نہیں جانا میرے محبوب نو میرے کول لے کے آ جا سبحان اللہ آوے خلونا اے پیارے جبریل میرے محبوب نو میرے کو لے جائے میرے کو لے کے آ جائے عرض کیے تے جبریل سونے نو آکے عرض کیت جبریل سونے نو آگے چلو آکا رب دا پیغام آگے آئے سواری لی درد برا کے آیا تے واگاں پڑھن لئیے غلام آگے آئے
سبحان اللہ حاجی جوید اقبال پنجابی صاحب غور کرے آجے تڑپ جائے آجے سوتے رین صدیق فاروق ہوری تو فلکانتے آ جا چپ کر کے اور براق تے چڑھ کے لیل سرا براق تے چڑھ کے لیل سرا اقصانو سجا جا چپ کر کے اقصا دے وچ نے نشان کئی جو بنائے نے میں تیرے ویکھن لئیے اکھاں چک چک ویندے نے سارے نبی تو کو رکھتا پڑا جا چپ کر کے تے سونے آئے ہو نا جی اللہ فرمایا لے جا تو واپاک نمازاں دا لے جا تسی بھی لے جاؤ لے جا تو واپاک نمازاں دا وال سکھ جائے جز نیازاں دا میرے ملک تے ہو رہا سکھ دینے پیاری شکل دکھا جا چپ کر کے آوے خلونا نماز بڑائی بہترین عمل جے پیارے پیغمبر علیہ السلام دی ذات اللہ ذوالجلال قرآن نازل فرما رہے نے انہی قرآن کہہ رہے ہیں ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ خیر البریہ خیر البریہ آؤ اگے چلیے ذرا جگان دے پیر علیہ السلام کتنیاں پیاریاں باتاں تو آگاہ کر دے نظر آ رہے نے پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے کان خیارکم اے بھی مسند احمد دی روایت ہے کان خیار ایتھے بھی لفظ خیر جے کان خیارکم مانا تامتام کان خیارکم مانا تامتام ورد السلام اور آؤ نا غور کرتے جائے آجے پہلی بات جڑی بتلائی ہے نا جگان دے پیر علیہ السلام فرمان دینے وَخَيْرُ أَعْمَالِكُمُ الصَّلَاةُ عملہ تے ذرا غور کر دے جائے آجے تے کلیاں بے کے سوچے آجے اے جیڑے ایڈے پیارے پیارے عمال نے اینا دے کرن دے وجہ تو اللہ دے ہاں اسی بہترین بن جاوانگے اویخ لو وَخَيْرُ أَعْمَالِكُمُ الصَّلَاةُ عبادات دے وچو عملان دے وچو نماز بڑائی بہترین عمل ہے تے پھر انداز کتنا پیارا پڑھی جا تو بندے نماز رب دی پڑھی جا تو بندے نماز رب دی اے دے نالو ود نہیں کو دل جگ دی پڑھی جا تو بندے ساڑھے حاجی بشیر صاحب گلشن حیات کالونی تو ڈیکے وہ بیمار نے انہاں واسطے دعا فرما اللہ انہاں نو شفائے کاملہ نصیب فرما دے وے
انہاں فرمایا کہ آ شیر ذرا ضرور سنا دے آجے گل آئیے تے نوڑ کر لو پڑھی جا تو بندے نماز رب دی اے دے نالو ودنی کو دول جگ دی پڑھے جے نماز تو رب کو ڈر کے پڑھے جے نماز تو رب کو ڈر کے کری تو جہاد پھر اگے بڑھ چڑھ کے جہاد کو لو ودنی کو دول جگ دی پڑھی جا تو بندے نماز رب دی اے دے نالو ودنی کو دول جگ دی پڑھی جا تو بندے نماز رب دی نماز پڑھ مومنا یہ تحفہ معراج دا نماز پڑھ مومنا یہ تحفہ معراج دار مکے جا کے ویخ کی قدری اجاج دار نماز پڑھ مومنا یہ تحفہ معراج دار مکے جا کے ویخ کی قدری اجاج دار حج کو لو ودنی کو دول جگ دی پڑھی جا تو بندے نماز رب دی اے دے نالو ودنی کو دول جگ دی پڑھی جا تو بندے نماز رب دی کون تم خیر امت اخرجت للناس تامرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ ولو آمن اہل الکتاب لکان خیر لهم منهم المؤمنون واکثرهم یہ تے قرآن ہے نا قرآن ہے جگان دے پیر علیہ السلام بہترین بنندے عمال بتلا رہے نے کیڑے کیڑے عمل نے جنہ دے وجہ تو بندہ بہترین بن جاندہ ہے آقا علیہ السلام فرما رہے نے کان خیارکم من اطعمت ورد السلام تو آٹے چو بہترین ہووے جیڑا دجیاں دی دعوت کردہ ہے کی کردہ ہے کام تے بڑا اوکھا یہ ڈے مہنگائی دے دور دے اندر ہے کون کسے دی دعوت کرے حاجی شاہ صاحب ہے لیکن ذرا غور کرے آجے نالے دجی گا لے وے جیڑا مہمان آؤندہ ہے اپنا رزق نال لے کے آؤندہ ہے حاجی ایوب صاحب اپنا رزق اپنا نصیب نال لے کے آؤندہ ہے لیکن جگان دے پیر علیہ السلام فرما مقدران دی بات ہے نا ساڑھے پیارے بھائی محمد رشید صاحب دی ٹیپ کلونی تو 2 ہفتے پہلے ہی انہا فون کر دیتا جی ہے جمعہ جڑا آ رہے نا 24 دا دعوت میرے والو جمعے دے بعد ہے اے مقدران دی بات ہے نا جگان دے پیر علیہ السلام فرمان دینے کان خیارکم من اطعمت بہترین ہووے جیڑا کھانا کھلان والا ہے ایک دوجے دی دعوت کرنا والا ہے اور نمبر 2 ورد السلام تے بہترین ہووے جیڑا سلام دا جواب بھی دیا کردہ ہے جیڑا ایک دوجے نو سلام کیا کردہ ہے ایک بندہ نہیں نہ تیرے نال بول دا لنگ دا ٹپ دا لنگ دا آؤندہ جاندہ آکھیا کر پاجی السلام علیکم السلام علیکم یہ تیرے سلام دا جواب نامی دے گا 2 وری 4 وری 10 وری ہے
آخر جدو بھی ٹکراؤ ہو جائے آکھیا کر السلام علیکم، اے تیرے سلام دا جواب نہ دے گا، عرش والے رب دے فرشتے تیرے سلام دا جواب دین دے جان گے۔ یہ تے اودو ہے نا جدو دلوں گسا کڈاں گے، حسد کڈاں گے، کینہ تے بغض کڈاں گے، سلام تے تاہی کران گے نا۔ لیکن جیڑا دعوتاں کرنے والا ہے آکھیا کرو حضرت صاحب قاری احمد حسن ساجد صاحب، اے جمعے تو آڈا کھانا میرے والے، عثمانی صاحب اے فلانے جمعے تو آڈا کھانا میرے والے، اگلے جمعے فلانا بندہ کے تو آڈا کھانا میرے والے۔ تے کدی کدی نا حاجی تارمان پنجابی صاحب انج بھی کہہ لینا چاہیے دا تُسی آکھو عثمانی صاحب آج ساڑی دعوت تو آڈے والے، مولویاں گھروں میں کھانا جائز ہے۔ بھائی فیصل صاحب اللہ تو اڈا پیار قبول فرمائے، انہاں دی ہن سبحان اللہ بڑی نکلی ماشاءاللہ، اللہ پاک تو اڈا پیار قبول فرمائے۔ اے دل دیاں پیار دیاں محبت دیاں باتاں نے۔ بہرحال جڑی بات میں بتلا رہے ہوں کان خیارکم، میں نا حاجی راشد صاحب لاہور جمعہ پڑھایا تے ایہی میں حدیث بیان کی تھی تے جمعے دے بعد نا فوراً ایک بندہ کہنے لگا پھر اگلے جمعے کھانا آسان تو آڈے کو لو کھانا ہے، میں گجران والے آیا جے اگلے جمعے انشاءاللہ تو آڈی دعوت کران۔ ماشاءاللہ جمعے دے دوران بہرحال احتیاط کرنا چاہیے دا بعد دے اندر تسی محبتاں کر لیا کرو، اللہ تو آڈی محبت اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ اللہ بھائی محمد رشید صاحب دے کاروبار مال جان دے اندر اللہ مزید برکت دا نزول فرمائے۔ کان خیارکم من اطعم الطعام ورد السلام، بہترین بندہ اوے جڑا دعوتاں کریا کردا ہے، آکھیا کر 5-7 بھائی ہو نا 10 بھائی ہو، آکھیا کر میرے سارے ویرو فلانے جمعے تواڈے سارے دا کھانا میرے والے، پھر اگلے جمعے دوجا ویر آکے تواڈے سارے دا کھانا میرے والے، اگلے جمعے ایسا جدو انداز اپناؤ گے نا ہر ویر ہر برا جیڑا ہے سارے انو بلاندہ تے دعوتاں کریا کردا ہے، کھانا کھلایا کردا ہے۔ اے عمل دے نال اللہ دلاں وچ پیار پیدا کر دیندے نے، اللہ دلاں دے اندر محبتاں پیدا فرما دیا کر دینے، نالے بھی دعا کر دئیے کہ پرجائیاں نو بھی اللہ ہدایت دے دوے، او بھی کتے پراماں نو کٹھیاں بیٹھا ویکھ لینے، وگرنہ آج دیاں بھابیاں پرجائیاں جیڑیاں نے کتھے برداشت کر دیاں نے، سارے ویر کٹھے ہو کے جمع ہو کے ایک جگہ تے کو دل لگی کر لین، کو دل دیاں گلاں کر لینے، یہ کٹھے ہون دے نال پیار دلاں دے اندر ود جاندا ہے، محبتاں زیادہ ہو جاندیاں نے۔ ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ، خیر البریہ، خیر البریہ، دعوتاں کرنے والے سارے نالو بہتر نے، سلام کرنے والے سارے نالو بہتر نے، نمازاں پڑھنے والے سارے نالو بہترین نے۔ سبحان اللہ سبحان اللہ، کنتم خیر امت اخرجت للناس تامرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ
وَلَوْ آمَنَ أَهْلُ الْكِتَابِ لَكَانَ خَيْرًا لَهُمْ مِنْهُمُ الْمُؤْمِنُونَ وَأَكْثَرُهُمُ الْفَاسِقُونَ۔ آؤ نا کیڑے پیارے رب دے جیڑے بہترین رب دے حامی نے، آمینہ دے لال علیہ السلام دے حامی بہترین نے۔ آؤن والا پروانہ آیا نے، گلہ باتا محبوب پیغمبر علیہ السلام نل ہو رہی آنے، تے آگے آندے جگاں دے پیر علیہ السلام جی ایو الخیر مسلم پیارے پیغمبر علیہ السلام اے جناب آن والا بندہ آکے نبی علیہ السلام کو لو سوال کردہ ہے ایو المسلمین خیر ایو المسلمین خیر بہترین مسلمان کیڑا بندہ ہے۔ آمینہ دے لال علیہ السلام کو لو سوال ہو رہے آجے کوئی عام دنیا دار کو لو سوال نہیں دے کہتا جا رہے آئے ایو المسلمین خیر پیارے پیغمبر علیہ السلام دیئے تو آڈیاں نظرہ میں جب بہترین مسلمان کیڑا بندہ ہے تے جیڑا محبوب علیہ السلام میں جواب دیتا ہے نا آپ زرنا لکھن والا آجے اور دل دے دروازے کھولے آجے ذرا اور دل دیاں تختیاں تے لکھ کے لے جائے آجے جگاں دے پیر علیہ السلام فرمان دینے اور سوال کرنے والے تو آنائے بہترین مسلمان کیڑا ہے پیارے پیغمبر علیہ السلام جواب دے رہنے من سالم المسلمون ملسانہی ویادہی من سالم المسلمون ملسانہی ویادہی من سالم المسلمون ملسانہی ویادہی آقا علیہ السلام فرما رہنے بہترین مسلمان ہووے جدی زبان کولوں تے جدے ہاتھ کولوں دجے محفوظ رہندے نے۔ اے گل تے ذرا غور کرے آجے من سالم المسلمون من لسانہی ویادہی بہترین مسلمان ہوئے جدی زبان تے ہاتھ کولو تجھے مسلمانانو تکلیف نہیں پہنچ دیئے دوسرے مسلمانانو پریشانی نہیں جے آیا کر دیئے جدی زبان تے ہاتھ کولو دوسرے مسلمان محفوظ نظر آ ہن معاشرے دے اندر نظر دوڑائیے ساڑھے تے پامیں سکے بھائی نے پامیں سکیاں ماں جمیاں پینا نظر آ رہیاں نے پامیں یار تے بیلی نے پامیں رشتہ دار عزیز و اقارب نے پامیں مقتدی نے تے پامیں مسجد امام خطیب نے کون دجیاں دی زبانہ تو محفوظ نظر آ رہے ہیں کون دجیاں دے ہاتھ تو بچیا نظر آ رہے آئے من سالم المسلمون من لسانہی ویادہی ان حالات سے نحجت پہنچ چکے نے اوہ آؤنا پیاریو آمینہ دلال علیہ السلام دے انداز والوی تے تکیا کرو نے پیارے پیغمبر علیہ السلام نو کیڑا دکھے جیڑا مکے والے آنے نہیں پوچھایا ہے کیڑی تکلیف جیڑی نہیں پوچھائی گئی ہے او دی ایک عقل لڑی ہے جان سی او دا دشمن سارا جہان سی ہے پر سچی گل تے مٹھی ہے زبان سی سچی گل تے مٹھی ہے زبان سی
تائیوں سارے جہان تے چھا گیا. حاجی راشد صاحب کلمہ نبی دا پڑھے ہے. پیار دے دعوے آمینہ دے لال علیہ السلام نال ہو رہے نے. محبت تے عشق رسول دے دعوے اس محبوب نال ہو رہے نے کہ اپنے تے اپنے نے کسے کافر کو لو بھی محبوب نے کدی بدلہ لیا کدی بدلہ نہیں لیا. موبائل جدو کھولیے کہ جو حالات تو آڈے پاکستان دے اندر نے ہر بندہ ہی جان دے. میں اہل تشیع دی بات نہیں کردا, میں بریلویاں دی بات نہیں کردا, دیوبندیاں دی بات نہیں کردا, او دجیاں تیجیاں دی بات نہیں میں کردا. میں اپنے گھر ول نظر دوڑا کے تکا نا اور جدو موبائل کھولیے فیس بک تے کی حالات نظر آ رہے نے. ادھر بھی اپنے آپنو اہل حدیث کہلوانے والے, ادھر بھی اپنے آپنو اہل حدیث کہلوانے والے. نہ اے دی زبان تے کنٹرول ہے نہ اگلے دی زبان تے کنٹرول نظر آ رہے ہے. نہ اے دے ہاتھ تو کو بندہ محفوظ ہے نہ او دے ہاتھ تو بندہ محفوظ ہے. تے پیار دے دعوے نبی علیہ السلام نال کر دے نظر آ رہے ہیں. اور پیاریو قیامت دا دن ہوئے گا, محشر دا میدان لگا ہوئے گا. جگان دے پیر علیہ السلام فرمان دینے صحابیو من المفلس جان دے ہو مفلس بندہ کیڑا ہے. صحابہ کہنے لگے محبوب سونے آئے ساڑیاں نظران دے اندر تے ہوئے جیدے کل کھانو ایڈا زیادہ نہ ہوئے فاقیاں دی زندگی گزار دا ہوئے او بندہ مفلس. آقا علیہ السلام فرمان دینے اے نہیں مفلس, اصل مفلس ہوئے. قیامت دا دن لگا ہوئے گا, ایک بندے دے بارے اعلان ہو جائے گا اینو سجے ہاتھ وچ عمال نامہ دے کے جنت وال ٹور دیتا جائے. اے جنت وال جا رہے ہیں جنت وال جا رہے ایک بندہ آ جائے گا. اللہ اے حضرت صاحب نو ذرا روکے آجے, حاجی صاحب نو ذرا روکے آجے, انہیں دنیا دے اندر رہندے آئے میری عزت دے ہاتھ ڈالے آسیے, انہیں منو گالیاں دیتیاں سنے, انہوں بلایا جائے گا. فرمایا ایدہ بدلہ دیتا جائے, بدلہ کمیں دیتا جائے گا. فرمایا یہ دیاں نیکیاں آن والے نو دے دیتیاں جانے. یہ بندہ چلا گیا ہے اور آ جائے گا, اللہ انہیں منو گالیاں دیتیاں نے, فلاں فلاں وقت انہیں میرے تے زیادتیاں کیتیاں نے. لوگ آ رہے نے اے دیاں نیکیاں انہاں دے کھاتے ڈالیاں جا رہیاں نے. اللہ جی حق لین والے اجے پچھے نے تے نیکیاں ختم ہو گئیاں نے. اللہ جی ہون کی کریے. فرمایا آن والیاں دے گناہ جھڑے نے اس پاپی دے کھاتے پاک تے اس ظالم نو پٹھیاں کر کے جہنم دا بالن بنا دیتا جائے. توبہ اللہ میری توبہ. اے فیس بک تے ایک دوجے دے بارے بد زبانی کر جانے والو, دوجیاں تے جناب فتوے لگا جانے والو, خدارا اے حدیث بھی تے پڑی ہوئے گی نا. کی کروں میں تو اڈیاں نمازانو, کی کروں میں تو اڈے رفل یدینو, کی کروں میں تو اڈی اچھی آمین آکھینو. یار کی کروں میں تو اڈے روزے رکھے آنو. قیامت والے دن تے دجیاں دے کھاتے آ جانیاں نے نیکیاں. دسنا رب دے دربار دے اندر جائیں گا تے کیڑا منہ لے کے جائیں گا. تنظیمی معاملات اپنی جگہ بجانے, تنظیمی معاملات دی آڑ دے اندر پیاریو کسے دے گریبان تک نہ پہنچیا کرو, کسے دی عزت نفس دے ہاتھ نہ ڈالیا کرو. اور کملیا تینوں کی پتہ
ہے او اللہ دیاں نظراں وچ کنا کونے کو کار ہوئے گا تینوں نہیں پتا رب دیاں نظراں دے اندر او کنا پیارا رب نو لگدا ہوئے گا تنظیمی معاملات اپنی جگہ بجانے ہاں میں اس بات کا اظہار کر دینا چاہنا ہوں حضرت ڈاکٹر حافظ عبد الکریم صاحب اللہ انہاں دی حفاظت فرمائے انہاں دی عزت کرنا ضروری ہے علامہ شام صاحب وہ اپنی جگہ انہاں دی عزت کرنا ساڈے واسطے ضروری ہے قائد ملت اسلامیہ حضرت علامہ ابتسام علیہ ظہیر حافظہ اللہ تعالی چیئرمین قرآن و سنہ مومن پاکستان اللہ میرے اس قائد دیاں حفاظتہ فرما اللہ انہاں دی زندگی دے اندر بہار پیدا فرما اللہ حاسدین دے حسد و محفوظ فرما دشمنہ دیاں شرارتہ کولو محفوظ فرما او پیارے قائد محتر علامہ ابتسام علیہ ظہیر نے اپنے ورکرانوں پیغام دے دیتا ہے جیڑا تو اٹھے بارے زبان درازی کرنی ہے کرے گا او دا جواب تساں دینا او دا جواب نہیں تساں دینا او ایک ویلا آئے گا لوکاں دیاں نظراں دے اندر بھی بدترین نظر آئے گا رب دیاں نظراں دے اندر تے بدترین ہے ہی ہے وے او اہل حدیثو خدارا رب دا واسطہ دے کے کہنا چاہنا میں رب دیاں نظراں دے لوکاں دیاں نظراں دے اندر تے جیسے تیسے ہے وہ ہے ہی رب دیاں نظراں اندر بدترین نہ بنو بلکہ بہترین بنن دی کوشش کرو اللہ ساڑھے اکابرین دی حفاظت فرمائے اللہ ساڑھے قائدین دیاں زندگیاں دے اندر بہار پیدا فرمائے آقا علیہ السلام فرما رہنے من سالم المسلمون من لسانہی و یدہی بہترین مسلمان ہوئے جدی زبان تو تے جدے ہاتھ تو دجے مسلمان محفوظ نظر آنگے اور جدو محفوظ ہو جانگے نا اللہ ذوالجلال فرما رہنے ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ اے سارے نالو بہترین ہتھاں تے کنٹرول کرنے والے بہترین فیس بک چلانے والوں تے تجھیاں تے زبان درازی کر جانے والوں اپنی زبان تے ہاتھ تے کنٹرول کرنے والے بہترین انج دے بہترین بنان دی کوشش کرے آج سبحان اللہ آؤ نا اگے تو آنو ایک دو ہور باتاں سنا دے ہم جگان دے پیر علیہ السلام فرمان دے نے خیرکم لأہلہی لفظ خیر والغور کرے آجے خیرکم لأہلہی وَأَنَا خَيْرُكُمْ لِأَهْلِي پیارے پیغمبر علیہ السلام اپنی زبان نبوت فرما رہے بہترین تو آڈے وچو اوے جیڑا اپنے کار والے واسطے بہترے کیڑا بہترے جیڑا اپنے کار والے واسطے ہون نہیں بولنا دوسرا خیرکم لأہلی بہترین ہوئے جیڑا اپنے بیوی بچیاں واسطے بہتر ہے اپنیاں بیویاں لئی بہتر ہے کی مطلب جو آپ کھاندے ہو وہ اپنیاں بیویاں نو کھلایا کرو جو آپ بہندے ہو اپنے گھر والیاں نو پہنایا کرو اے نہیں حاجیوری بار جیڑا دوستان دے اندر بہ کے مرغے چرگے تے مٹن کڑائیاں
اڑاندے نظر آ رہے نے تے گھر دی واری ہے نا حاجی راشد صاحب کل دی دال فریج وچ پئی ہے او دے نال ہی تو گزارا کر لویں انج دا بندہ بہترین ہے انج دا بندہ بہترین نہیں خیرکم لأہلہی گل گل نال تبرہ بازی کرنے والو گل گل نال تانو تشنی کر جانے والو اے ہڈیاں منگیاں ہی رہنیاں نے اینا منگیاں ہڈیاں نو اسی سدھیاں کر سکدے بولو کر سکدے جے سدھیاں کرن دی کوشش کر بھی لو ٹوٹتے جائے گی پر سدھیاں ہو سکدی اگلی بات پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے وَأَنَا خَيْرُكُمْ لِأَهْلِي تو آٹے سارے وچوں میں رب دا نبی اپنے گھر والے واسطے بڑائی بہترین ہے آمینہ دلال علیہ السلام اپنی ازواج نہ دل لگی کر لیندے نے گھر دے اندر رہ کے کام بھی کر لیا کر دینے گھر دے اندر رہ کے گھر والیاں نال بیویاں نال ہاسا کھیڑ مخول بھی تے کر لیا کر دینے وَأَنَا خَيْرُكُمْ لِأَهْلِي اے نہیں کہ حاجی اوری چودری اوری باہر یاراں دے اندر بیع کے تے ہاسے کے دے کھلوندے ہی نہیں ہے دے اور جناب ہاسے مانی نہیں ہے تے جدو کار حاجی اوری داخل ہون لگ دے نے تے بچے ڈر دے ادھر ٹر گیا نے بیوی اونو کرے آدم بو پیچھے ہٹ جاؤ بھائی چودری اوری سرکار اوری ہوئے نانا اینج دے عمل نہ کریا کرو وَأَنَا خَيْرُكُمْ لِأَهْلِي اور اگلی بات جگان دے پیر علیہ السلام فرماندے نے ایُّ النِّسَاءِ خیر سوال کرنے والا سوال کر دائے اللہ دے نبی جی کیڑی عورت بہتر ہے کیڑی بیوی بہتر ہے تو آڈی گال لائی جو ذرا خوش ہو جائے آجے کھل کھلا جائے آجے لہلہا جائے آجے ایُّ النِّسَاءِ خیر بہترین عورت کیڑی عورت آقا علیہ السلام فرماندے نے الدنیا کلہا متاع وخیر متاع الدنیا المرأة الصالحہ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے الدنیا ساری جنی میں دنیا ہے یہ سارا عارضی سامان ہے اس عارضی سامان دے بچوں تواڈی بیوی بہترین سامان ہے تو آٹی بیوی بہترین سامان ہے تے کرما والیو اینا بیچاریاں نال پیار کریا کرو کرما والیو اینا اپنے مظلوم خاندان نال محبت کریا کرو جے کسے عیدے نہ سوٹ نہ بن سکے تے شکوے نہ کریا کرے اگلی عید رب دو سوٹ دین تے قادر ہے کسے ویلے کھانا چنگا نہ مل سکے تے ساری کیتی قطری تے پانی نہ پھیر دیا کر جدو دی تیرے گھر آئی ہیں میں تے کچھ آکے وکھے آئی کوئی نہیں ہے میں تے فاقیاں دی زندگی گزار دی نظر آ رہی ہیں اوہ بیوی او بہترین خامد ویندے تے بیوی خوش کر دیا کر دیئے شیخ القرآن رحمت اللہ علیہ او فرمان دے سنے جدو میں کرو نکل دا سائے میری بیوی جڑی ہے کرو مینو ودیاں کر دیئے تے جدو نکلنا آن دیئے فی امان اللہ تے جدو جلسے تو کر آیا کر دا سائے
پاویں رات 1-2 بجے دا ٹائم ہے تے میری بیوی دروازے تے آ کے آندی ہے بسم اللہ بسم اللہ، میں آنا وہ بیوی کا دیئے جڑی خامد دی ٹینشن نہ مکا سکے، پریشان خامد نو بے کے ایسیاں گلاں کر دیئے کہ خامد اور پریشان ہو جاندہ ہے۔ کئی کملیاں پریشان خامد دے نال انج دیاں گلاں کر دیاں نے کہ اے سمجھ دائے میں کند نال ٹکر مار لوائے تے اپنے آپ نو میں ختم کر لوائے۔ اوے آؤ نا پہ میری ماں بہن میری او بیٹیو سیدہ خدیجہ والوی تے کدی غور کریا کرو نے، آقا علیہ السلام جدو غار حرا تو گھر پہنچ دینے آندے نے اے خدیجہ انج لگدا مینوں اینا خطرہ محسوس ہو رہا ہے کتے میں ہلاکی نہ ہو جاواں، درد پرے جملے آقا علیہ السلام بولتے جا رہے ہیں تے کتھوں ہوندی اج دی کرما والی او آندی میں تانوں آندی نہیں سب پنگے نہ لیا کرو ایویں روز غارے راہ دے اندر جاندے سو تے میں تانوں منع کر دی نا نا نا۔ اما جان فرماندیاں نے کلا واللہ لا یخزیک اللہ ابدا، اے میرے سردار جی نہ پریشان ہویا جے، منو اللہ دی قسم ہے اللہ توانو کدی بھی ضائع نہیں کرنگے۔ او یار کیسیاں پیاریاں او خواتین کیسیاں خوش نصیب ازواج مطہرات نے جگاں دے پیر علیہ السلام ویخلو فرما رہے نے ایو النساء خیر، بہترین عورت ہووے کیڑی عورت بہترین ہے جیڑی اپنے خامد آرام دا خیال رکھ دیئے سکون دا خیال رکھ دیئے۔ آؤ نا پیارے پیغمبر علیہ السلام دیئے ایک اور حدیث مصطفیٰ سے مات فرما لو، جگاں دے پیر علیہ السلام فرمان دینے کتنی پیاری بات دا تذکرہ الوالد اوسط ابواب الجنہ، کہہ دیو الوالد اوسط ابواب الجنہ، تو آڈا والد جنت دروازے بچو بہترین دروازہ ہے، تو آڈا باپ جنتی دروازے آندے بچو بہترین دروازہ ہے۔ اپنے باپ نہ پیار کریا کرو اے نوجوانوں، ایدہ اودو پتہ لگ دائی جدو جدائیاں پہ جاندیاں نے، جدو باپ سرتے ہوئے باپ آندہ میرے پترا نہ پریشان ہویا کرے، میرے جے آندے جی ایمیں ٹینشن لے بیٹھا ہے، میرے پیارے پتر باپا میں کار بیٹھا بیماری کیوں نہ لیٹیا ہوئے، باپ اپنے پتر دے چہرے نو پڑھ لیندہ ہے، میرے پیارے بیٹے میرے ہوندے آنا دکھی ریا گارے، تیرے دکھ بھی میں اپنے کھاتے وچ پا لواں گا، تیریاں پریشانیاں میں اپنی جھولی وچ لپیٹ لواں گا۔ اینا ماپیاں دو پتہ لگ دائی جدو چاچے بھی کام نہیں ہوندے، جدو پیار کرنے والے ساتھ چھڑ جاندے نے، محبتاں کرنے والے رشتے توڑ جایا کر دینے، باپ زندہ ہوئے فکر ہوندی نہیں اولاد نو، باپ زندہ ہوئے فکر ہوندی نہیں اولاد نو، کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نو،
ਧੀਆਂ ਪੁੱਤ ਰੋਂਦੇ ਜਦੋਂ ਬਾਪ ਟੁਰ ਜਾਂਦਾ ਏ ਧੀਆਂ ਪੁੱਤ ਰੋਂਦੇ ਜਦੋਂ ਬਾਪ ਟੁਰ ਜਾਂਦਾ ਏ ਲੋਕੀ ਯਤੀਮ ਆਖਣ ਦਿਲ ਘਬਰਾਉਂਦਾ ਏ ਹੌਸਲੇ ਯਤੀਮਾਂ ਦੇ ਤੂੰ ਆਪੇ ਹੀ ਵਧਾਵੀਂ ਰੱਬਾ ਹੌਸਲੇ ਯਤੀਮਾਂ ਦੇ ਤੂੰ ਆਪੇ ਹੀ ਵਧਾਵੀਂ ਰੱਬਾ ਬਾਪ ਦਾ ਵਿਛੋੜਾ ਤੂੰ ਕਿਸੇ ਨੂੰ ਨਾ ਪਾਵੀਂ ਰੱਬਾ ਤੇ ਬੱਚੇ ਬਾਪ ਨਾਲ ਜਦੋਂ ਲਾਡ ਲਡਾਉਂਦੇ ਨੇ ਬੱਚੇ ਬਾਪ ਨਾਲ ਜਦੋਂ ਲਾਡ ਲਡਾਉਂਦੇ ਨੇ ਯਤੀਮ ਨੂੰ ਮਾਨੇ ਠੰਡੇ ਹੌਕੇ ਲੈ ਕੇ ਰੋਂਦੇ ਨੇ ਇਨਾਂ ਵਗਦੇ ਹੰਝੂਆਂ ਨੂੰ ਆਪੇ ਹੀ ਸੁਕਾਵੀਂ ਰੱਬਾ ਬਾਪ ਦਾ ਵਿਛੋੜਾ ਤੂੰ ਕਿਸੇ ਨੂੰ ਨਾ ਪਾਵੀਂ ਰੱਬਾ ਇਨੱਲਜ਼ੀਨ ਆਮਨੂ ਵਅਮਿਲੂ الصالحات اولئک هم خیر البریہ آؤ نا آخری حدیث سے مات فرما لو زیادہ وقت دی اڈوانس معذرت ہے آمینہ دلال علیہ السلام فرمان دینے خیرکم لأہلہی اور جیڑی حدیث بیان کرن لگا خیرکم من تعلم القرآن وعلمہ تو آٹے چو بہترین ہوئے جیڑا قرآن پڑھ دیتے اگے قرآن پڑھان دائے جیڑا قرآن سکھ دائے تے اگے قرآن لوکانوں سکھان دائے تے آجڑی کتاب اتاری گئی ہے اللہ ذوالجلال فرما رہنے آمینہ دلال علیہ السلام خود بتلا رہنے اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ کس رات اتاری گئی ہے انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر اگے خیر من الف شہر خیر من الف شہر تے ایک کتاب کنہ تے اتاری گئی ہے کنہ واسطے نازل ہوئی ہے کنتم خیر امت کنتم خیر امت اخرجت للناس کنہ شہران تے اندر اتاری گئی ہے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین سبحان اللہ سبحان اللہ حاجی جا رہے ہیں نا اللہ شانوں میں بیت اللہ دیاں زیارتہ نصیب فرما دے تھوڑا تھوڑا جی کردہ تو اڈا جان اللہ شانوں بیت اللہ دی بار بار زیارت نصیب فرما دے رب دیوے ٹال سروں دکھ مجبوریاں رب دیوے ٹال سروں دکھ مجبوریاں آساں کدے ساڑیاں میں ہونگیاں پوریاں اوے آؤ نہ دل چھوٹا نہ کریا کرو رب دیوے ٹال سروں دکھ مجبوریاں رب دیوے ٹال سروں دکھ مجبوریاں آساں کدے ساڑیاں میں ہونگیاں پوریاں
حاجیو جے چلیو اللہ دے دربار نو حاجی جا رہے نائے حاجیو جے چلیو اللہ دے دربار نو لے چلو نال اس عثمانی گناہگار نو لے چلو نال اس عثمانی گناہگار نو راہ وچ چھڑ کے تے پایا جے نہ دوریاں آساں کدے ساڈیاں وی ہون گیاں پوریاں ایک وری ویکھ لواں مکے دیاں گلیاں ایک وری ویکھ لواں مدینے دیاں گلیاں گلیاں چو نوری زبے جنت دیاں کلیاں رب دے وٹال سروں دکھ مجبوریاں آساں کدے ساڈیاں وی ہون گیاں پوریاں سارے پانیاں وچوں زمزم پانی بہترین ہے سارے شہراں وچوں مکہ مدینہ بہترین ہے ساریاں کتاباں چو قرآن بہترین ہے سارے نبیاں چو آمینہ دلال علیہ السلام بہترین ہے سارے گھراں وچوں بیت اللہ بہترین ہے ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ جیڑے عمال بتلائے نے اے اگر بندہ کردہ جاندہ ہے تے اللہ کہہ رہے نے سارے نالو تسی بہترین بن گئے ہو اللہ سانو اینا عمال تے عمل کرن دی توفیق نصیب فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسول النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين